قرآن اعلان کردہ فرمایا کہ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، کائنات دے لوگو رب دا قرآن پڑھیا کرو، رب ذکر ہے، رب دا قرآن پڑھنا بھی ذکر ہے۔ کی دلیل ہے؟ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون، رب دا قرآن بھی ذکر ہے۔ ذرا توجہ کرنا، امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے میں طواف کر رہا، طواف کردیاں میرے جسم اندر بیماری پیدا ہو گئی، میں بڑا ویکھیا ہے کوئی ڈاکٹر لب جائے، کوئی طبیب مل جائے، وَسَعُوا لَهُ بِكُلِّ شَيْءٍ، میں نے کوئی چیز نظر نہیں آئی، جس جگہ تے تکلیف ہے اس جگہ تے ہاتھ رکھ کے میں رب دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ کی پڑھیا ہے؟ امتیا اس وظیفے نو اپنے گلے دا غار بنا کر کے لے جا تاکہ تینوں بیماریاں لگ جانے۔ رب دا قرآن پڑھ، رب شفاواں عطا کر دے۔ اللہ دا قرآن ہے، فرمایا الحمدللہ رب العالمین، رب دا ذکر، قرآن بھی رب دا ذکر ہے۔ امام جی فرماندے نے ادھر سورت ختم ہو گئی ہے، دوسری سیر تو میریاں پیڑاں ختم ہو گئی نے، دوجی سیر تو میریاں پیڑاں ختم ہو گئی نے۔ شرط ہے کہ رب دا قرآن شفا سمجھ کے پڑھیے تھی صحیح، میرا رب قرآن دی برکت نہ تانوں شفاواں عطا کر دے گا۔ حضرات دیواکار توجہ کرنا، ذرا میرے ول توجہ رکھنا میرے محترم بھائیوں۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا بڑا پیارا صحابی ہے۔ حضرت معاذ بن جبل میرے پیغمبر فرماندے نے یا معاذ اوصیکا، اے معاذ میں تینوں وصیت پیا کرنا وا، ہر فرض نماز تو بعد اللہ نال گلاں کریا کرے، اللہ نو انج ضرور آکھیا کر جی جی سونے محبوب جی میں اللہ نو کی کہنا چاہیے، سونے اللہ نو انج کر کے آکھیا کر ربی آئینی علی ذکرک و شکرک و حسن عبادتک، اللہ سونے مینوں زبان عطا کر دے ذکر والی، اللہ سنیا مینوں زبان عطا کر دے شکر والی، میں تیرا ذکر بھی کرتا رواں، میں تیرا شکر بھی کرتا رواں، وحسن عبادتک میں تیری سونی سونی عبادت کریا کرا۔ کائنات دے لوگوں اپنے رب نو اے گلاں انج کریا کرو ربی انی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ سنیا جے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول جبریل آیا ہے، آ کے عرضہ کردہ ہے سنیا مکے دے اندر ایک بطحا وادی ہے، اگر اجازت ہوئے نا اسی اس مکے دی بطحا وادی نو سونے دا بنا دئیے، تسی کھاؤ گے دی مکے گا نہیں، لوگاں دے اندر تقسیم کرو گے مکے گا نہیں، ورتو گے مکے گا نہیں، بیچ دو گے دی ختم نہیں ہوئے گی۔ سنیا حکم دا کرو نا، فرمایا کہ میں نے سونے دی لوڑ کوئی نہیں، میں نے انہی دولتاں دی ضرورت کوئی نہیں، جی سنیا کی پسند کر دیو، میں پسند کرنا وا، ایک دن بھکھا رہنا پسند کرنا، ایک دن کھانا پسند کرنا۔ سونے محبوب جی اندی وجہ کیا ہے؟ فرمایا اندی وجہ ہے جیڑے دن میں بھکھا رہاں گا اس دن میں راج کے اللہ دا ذکر کراں گا، جس دن میں کھانا کھا لواں گا اس دن میں راج کے اپنے رب دا شکریہ ادا کراں گا۔ پتہ اے چلے ہے اللہ دے ہاں ذکر و شکر دی زیادی قدر و قیمت ہے، سونے دی قدر و قیمت ہے، ساڑھے ہاں کیڑی چیز دی قدر ہے، وہ کدی قدر ہے
مینوں لگدا تانوں کسے نوں نہیں پتا سارے ماشاءاللہ حاجی سناولے بیٹھے ہاں اسی چند ٹکیاں دے پیچھے رب دا ذکر چھڈی پھرنے ہاں چند ٹکیاں دے پیچھے رب دا قرآن چھڈی پھرنے ہاں چند ٹکیاں دے پیچھے رب دا گھر چھڈی پھرنے ہاں چند ٹکیاں دے پیچھے رب دیاں نمازاں چھڈی پھرنے ہاں چند ٹکیاں دے پیچھے رب دا ذکر چھڈی پھرنے ہاں اوہ انہاں دولتاں نے ایتھے رہ جانا ہے رب دا ذکر کریا کر تی رب دا شکر ادا کریا کر کل میرا رب تینو جنت عطا کر دے گا آخری گلہ ذرا توجہ کرنا حضرات دیوکار توجہ کرنا ربی آئینی علی ذکرکا و شکرکا و حسن عبادتک کہنا بے لوگوں رب دا شکریہ ادا کریا کرو حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن میں جا رہی ہوں میری جتی ٹوٹ گئی ہے میں پیدل جانا ہوں تے میں ہاتھ دے اندر جتی ٹوٹی ہوئی پکڑ کے جا رہی ہوں سامنے بے کیا ہے ریاست دا بادشاہ آ رہی ہے سونے دے نال لدے ہویا ہے سونے دے نال لاتھ پاتے میں رب والمخاطبوں کے کہن لگیا مالکات ہوندے تا انہیں مہربانے میں نو جتی بھی نہیں ہوں دیتی اللہ سونے او کدی مسیتے نہیں ہوں گیا میں مسیتے کدو نکلیا نہیں ہوں میرے تے مہربانی کا دی کیتی ہے یو شیخ سعدی فرماندے نے میں جا رہی ہاں چوک اندر وے گیا ہے ایک بندہ ہے تی ہوندے پیر بھی کوئی نہیں ڈائیاں نکل گئیاں نے شیخ سعدی دیاں رون لگ گیا ہے تی رب نو کہن لگا مالکا تیرا شکر ہے کوئی گل نہیں جتی نہیں ہوں دیتی تا مالکا میں نو پیر تا دے دیتے نہیں اللہ دی قسم پروگرامات جانیا چوک اندر وینیا بڑے بڑے لوگ نظر آندے نے کسے دے پیر کوئی نہیں تے کسے دے بازو کوئی نہیں کسے دی آنکھاں کوئی نہیں مزور افراد ہیں زمین تے کیڑے مکوڑیاں دی طرح گھسیڑ دے پھر دے نے اوہ اللہ دے بندیاں رب نے تینوں ہاتھ پیر سلامت دیتے نہیں تا رب دا شکریہ ادا کریا کر رب نے تینوں اکھاں سلامت دیتی ہے نہیں رب دا شکریہ ادا کریا کر پوچھنا اس نبی نے دے کلو او جندیاں اکھاں کوئی نہیں دسے گا پہ جی میں تینوں اپنی زندگی دبا کیا سناواں میرا ایک دوست ہے ان دے کلو میں سوال کیتا دس یار تیری زندگی کنجے دی گزر دی پئیے کہندا یا پہ جی زندگی دا کی پوچھ دیو انی عمر ہو گئی ہے 25 سال میری عمر ہو گئی ہے آپے جی ماں دا نام سنیا ہے پر اپنی ماں دے چہرے دا دیدار نہیں کیتا اپنے باپ دا نام سنیا ہے پر اپنے باپ دا چہرہ نہیں بیکیا آپے جی گلاب دا پھل بیکیا ہے گلاب دے پھل دی کشبو حاصل کیتی ہے آپے جی پر گلاب دا پھل نہیں بیکیا آپے جی دل تا بڑا کردہ ہے پر میرے رب دیاں مہربانیاں میرے رب چاندہ تا میں نو نظران دے دیندہ پر میں رب دا شکریہ ادا کرنا پر میرے رب نے نظران نہیں دیتیاں تا میرے مالک نے باقی میرا جسم تو سلامت بنایا ہے اوہ اللہ دے بندیوں رب نے نظران سلامت رکھیا نہیں اپنے مالک دا شکریہ ادا کریا کر میں کی بیکیا ہے ایتھے بی بیاں اپنے خامتیاں نا فرمانیاں کردیاں نے اپنے خامتیاں چگلیاں کری جا رہی نے اپنے گھر دے اندر اپنی سہیلیاں تی اپنے ہمسائیاں عورتوں بلا کے اپنے خامد شکوے کر دیا نے میری ماں بہنوں میرا پیغام نوٹ کر کے لے جایا جے سفر سی ڈی دے ذریعے میں پیغام دینا چاہنا ماں اپنے خامد نا فرمانی نہ کریا جے تیرا خامد کون ہے جڑا بیچارہ 8-8 گھنٹے پردیس دے اندر مزدوریاں کردہ پیا ہے کی پتا وہ بیچارہ کنج دیاں محنتاں مزدوریاں کر کے تیرا دی تیرے بچیاں دا پیٹ پالی جا رہی ہے کدی سوچیا کرنا تیرا با تیرا میاں ہے تیرا خامد ہے وہ تیرا خامد شراب دے پسینے دے نالے شراب پور ہو جاندہ ہے پر تینوں کسے دا متاج نہیں کردہ تینوں کسے دے اگے ہاتھ پھیلان نہیں دئی جا رہی ہے تیرا خامد تینوں گھر دے اندر بٹھا کے کھلائی
پلائی جا رہا ہے اس خامہ دیاں شکایتاں کردی پئی ہیں اس خامہ دیاں غیبتاں کردی پئی ہیں اس خامہ دیاں چگلیاں کری جا رہی ہیں اے اللہ دی بندیا کچھ تا خیا کر کچھ تا شرم کرنا اے تیرا خامہ دے جن دے بارے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اگر اللہ تو علاوہ کسے نو سجدہ کران دی اجازت ہوندی اللہ تینو حکم دیندا میرا پیغمبر تینو حکم دیندا تو اپنے خامہ دے اگے سجدہ کرنا اے اللہ دی بندیا اپنے خامہ دے نہ غیبتاں کریاں کر نہ شکوے کرے کر گھر دے اندر سہیلیاں بلا کے اپنے خامہ دیاں شکایتاں نہ کریا کرنا نبی پاک علیہ السلام فرماندے نے جہنم دے اندر زیادہ تعداد عورتاں دی ہوئے گی جہنم دے اندر کثرت دے نال عورتاں جان گیاں آگ دے اندر زیادہ عورتاں جان گیاں دی وجہ کیا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک رب دیاں نا فرمانیاں ہون گیاں دی تجھے اپنے خامہ دیاں نا فرمان ہون گیاں دوسرے اپنے خامہ دیاں نافرمان ہون گیاں جن دی وجہ کر کے اے عورتاں جہنم دے بالن بنن گیاں میں اپنے ماں بہن دے گے ہاتھ جوڑ کے گزارش کراں گا ماں جی اپنے خامہ دے شکوے نہیں کری دے اپنے خامہ دیاں تعریفاں کری دیاں نے اپنے خامہ دیاں غیبتاں نہیں کری دیاں اپنے خامہ دیاں تعریفاں اور مثالاں بیان کری دیاں نے اللہ کو دعائے میرا مالک میرا خالق ہر وقت میرے سمیت سانو سارے انہوں ذکر و شکر کرن دی توفیق عطا فرمائے اللہ سنیا ساڑیاں زباناں درو ذکر جاری فرما اللہ سنیا ساڑیاں زباناں درو شکر جاری فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین